کوئی روندا ہے تے کوئی ہسدا ہے۔ یہ دنیا دے رشتے نے ایمان والو بنے بنی دا ہر کوئی ساتھی ہے۔ ماڑا ویلا آوے کدی اپنے بھی چھڑ جاندے نے، لیکن جڑا ماڑے ویلے سینے لاوے انہوں زہرا دا بابا کہہ دے۔ ایسے نہیں، ہاتھ بلند ہونا چاہیے، انہوں زہرا دا حسین دا نانا کہہ دے نے، غریباں دا والی کہہ دے نے، یتیماں دا والی کہہ دے نے۔ نبی پاک دے غلاموں میرا سونا تے بے اولاداں دا وارث بن کے آیا، یتیماں دے وارث بن کے آئے، سرکار ڈگدیاں نو اٹھان آئے، دکھیاں تے درد بنڈان آئے۔ میرے مدینے والے گناہگاراں نو کمرے وچ چھپان واسطے تشریف لے کے آئے۔ میرے رب نبی کریم علیہ السلام دے غلام سرکار آقا کریم نال محبت کرنے والوں، سرکار دی ذاتی درود و سلام پڑھنے والوں، سرکار دے غلام بڑے عاشق رسول ہیں۔ ماشاءاللہ جن کے گھر حضور کا میلاد ہو رہا ہے، ریاض انکل اور یہ آنٹی بڑے سرکار کی عاشق، اللہ تعالیٰ ان کو بار بار مدینے کی حاضری نصیب فرمائے۔ نبی پاک علیہ السلام کے غلاموں، میرے محبوب ہر کسی دا آسرا بن کے تشریف لے کے آئے۔ دیکھو آپ فرماتے ہیں کہ جس وقت ایک بچہ گلی دے وچ رسول کائنات مسجد نبوی وچ تشریف لے کے آئے، بچے کھیل رہے ہیں، کملی والے ٹیک لگا کے بیٹھ گئے، پھر اچھی کہہ دو سبحان اللہ۔ سارے بچے اپنے اپنے گھر چلے گئے۔ سرکار نے فرمایا تو کیوں نہیں جانا؟ کملی والے میرا گھر ہی کوئی نہیں۔ یا رسول اللہ میری دنیا کے ماں نے باپ نے، اللہ دے نبی نے فرمایا اینا کو میرا دنیا تے کوئی بھی نہیں، کہندہ ہے کملی والے میری ماں نہیں، کیونکہ ماما دے اولادا دے راما ویکھ دیا نے، پتر گھر ناوے ماں نہیں سوندی، ماں دی اکھاں چ نیند نہیں پیندی، کہندا ہے کملی والے میری ماں نہیں، جیویں مینوں سینے دے نال لاوے، آقا میرا باپ نہیں، کملی والے میری بہن تے ویر بھی کوئی نہیں۔ ایمان والا بڑا رو رہا ہے، میرے کملی والے نے جھپا ماریا، اپنے سینے دے نال لایا، حضور نے فرمایا ہونے نہ کہ میرا کوئی بھی نہیں، عرض کیتے کملی والے میرا کوئی بھی نہیں، حضور نے فرمایا تیرا دل کر دے تیرا باپ ہوئے، جی سونیا آپ نے فرمایا اج تو بعد تیرا باپ کیا دل کرے تے مصطفیٰ تیرا باپ ہے، مصطفیٰ تیرا باپ ہے، عائشہ پاک تیری امی جان ہے، اگر تیرا دل کرے میری بہن ہوئے، جا فاطمہ تیری بہن ہے، تیرا دل کرے میرے ویر ہوئے، اج تو بعد حسن و حسین تیرے ویر نے، ایمان والا اور خوشی کے نال گلی بھی چاہتا ہے، بچیاں نو کہتا ہے بچوں کسے نو باپ دنیا دار ملے آئے، پر میں نو باپ ملے آئے تے نبیاں دا سردار ملے آئے، میرا سونا سب دا وارث بن کے آیا ہے، ڈگدیاں نو اٹھان آیا ہے، ڈگدیاں نو اٹھان آیا ہے، اے سونا دکھیاں نو سینے لان آیا ہے، پھر کیوں نہ کہیے غریب باتیں یتیماں دا سہارا یا رسول اللہ۔ سمینا کی فرمائش پہ یہ ناشر پڑھوں گی، میں کی بڑی غریب باتیں یتیماں دا سہارا یا رسول اللہ، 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 قسم رب دی کہ مینوں سب تو پیارا یا رسول اللہ، قسم رب دی کہ مینوں سب تو پیارا یا رسول اللہ۔
सब तो प्यारा या रसूल अल्लाह कसम रब दी मैं सब तो प्यारा या इसके ऊपर सहारा हाथ बुलंद करके रब दी मैं सब तो प्यारा या रसूल अल्लाह बड़ी हसरत बेघर दी बड़ा चाहे ज़ियारत दा बड़ी हसरत बेघर दी बड़ा चाहे ज़ियारत दा कदी चमके नसीबां दा सितारा या रसूल अल्लाह कदी चमके नसीबां दा सितारा या कभी चमके नसीबां दा सितारा यार सोने की बारगाह च कमी कोई नहीं सोने के मंदिर में सोना जरूर अदा कर गए सोने की महफिल सजी है कमी की गल नहीं होनी बोलो होनी चमके नसीबां दा सितारा यार रसूल अल्लाह होनी चमके नसीबां दा सितारा यार रसूल अल्लाह तेरी बातें यतीमां दा सहारा यार रसूल अल्लाह तेरी बातें यतीमां दा सहारा यार रसूल अल्लाह तड़प देने जो बेख मिले नाते भी कलम होवे तड़प देने जो बेख मिले तेरी कलम होवे तड़प देने जो बेख मिले नाते भी कलम होवे मैं उजड़ी तो भी सदा सोना दोबारा या रसूल अल्लाह मैं उजड़ी तो भी सद सोना दोबारा या रसूल अल्लाह मदीने ले जाए तीनों भी सद सोना दोबारा या रसूल अल्लाह गरीबाते यतीमां दा सहारा या रसूल अल्लाह गरीबाते यतीमां दा सहारा या रसूल अल्लाह कसम रब दी मैनू सब तो प्यारा या रसूल अल्लाह कसम रब दी मैनू सब तो प्यारा या रसूल अल्लाह मेरी कश्ती गुनाह दे समंदर बिच न डूब जावे मेरी कश्ती गुनाह दे समंदर बिच न डूब जावे मेरी कश्ती गुनाह दे समंदर बिच न डूब जावे मिले हुस्न तेरा सदका किनारा या रसूल अल्लाह मिले हुस्न तेरा सदका किनारा या रसूल अल्लाह मिले हुस्न तेरा सदका किनारा या रसूल अल्लाह गरीबाते यतीमां दा सहारा या रसूल अल्लाह गरीबाते यतीमां दा सहारा या रसूल अल्लाह कभी चमके नसीबां दा सितारा या रसूल अल्लाह कभी चमके नसीबां दा सितारा या रसूल